سب توں پہلے تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ عوام حضرات، تہاڈی نظر کجھ چند پنجابی دوہڑے۔ سب توں پہلے اس سوہنے دی شان کہ ڈٹھے ورق قرآن دے پھول سارے، تیری شان جیہا نہیں کوئی ہور ڈٹھا۔ جیہڑا کرے تیری شان دا مقابلہ، عاشقاں اصلی اوہنوں چور ڈٹھا۔ کوئی نور آکھے، کوئی بشر آکھے، پیندا دن راتی ایہی شور ڈٹھا۔ تے اللہ والیاں گل مکا چھوڑی، تساں ہور ڈٹھا تے اساں ہور ڈٹھا۔ سب توں پہلے عوام حضرات، تہاڈی نظر سنگت والا دوہڑا۔ اج کل سنگی سنگتاں تے بڑا مان کردے نیں کہ گاٹے جنہاں جنہاں کھادے نیں سنگتاں وچ ہوئے، اجے تائیں ول شل کائی نہیں۔ سنگت آلیو، گاٹے جنہاں جنہاں کھادے نیں سنگتاں وچ ہوئے، اجے تائیں ول شل کائی نہیں۔ بندے غرضو او کھچ ٹیکاں دا اکا کردے، بل شل کائی نہیں۔ ایہہ جدی چھک کریے اوہا دور ہوندے ای، اس مرض آلا حل شل کائی نہیں۔ چپ کر کے ڈنگ نی بتیر دیاں، ہن سنگت آلی گل شل کائی نہیں۔ تے بیلی نسلی ہوون تاں کوئی شک نہیں، اللہ پاک دی خاص عطا ہوندے ہن۔ شاعر آہدا ہے، بیلی نسلی ہوون تاں کوئی شک نہیں، اللہ پاک دی خاص عطا ہوندے ہن۔ او بیلی رسی ونجن تاں بیلیاں دے، اللہ جاندا ہے ڈھیر حیا ہوندے ہن۔ تے جیہڑے سجن براڑ دی کنڈ نہ ویکھن، او کوئی بھلا عقل دانا ہوندے ہن۔ دکھ سجناں دا اپنا دکھ سمجھیے، تاں سنگت دے فرض ادا ہوندے ہن۔ تے ونڈ ہوندی رہندی اے چنگیاں ویلیاں دی، ونڈاں ہکو جیہاں راہندیاں نت نہیں۔ ونڈ ہوندی رہندی اے چنگیاں ویلیاں دی، ونڈاں ہکو جیہاں راہندیاں نت نہیں۔ ایہہ حسن جوانی بخت دیاں پینگھاں چڑھیاں راہندیاں نت نہیں۔ کدی شاہ وی ہو محتاج ویندے نیں، موجاں ہک ودھے رہندیاں نت نہیں۔ میلے بھرے ہوئے ختم حیات ہو ویندے نیں، رل سنگتاں باہندیاں نت نہیں۔ تے بیلی جدن دا بنیا ثابت کر، تینوں کہیں توں ڈنگیا ہووے۔ بیلی جدن دا بنیا ثابت کر، تینوں کہیں توں ڈنگیا ہووے۔ لالچ دے رنگ چ سانگیاں نوں کسے موڑ تے رنگیا ہووے۔ تے تینوں اپنی اوکھ دی سولی تے کدی آکھ چا ٹنگیا ہووے۔ او دس اج تائیں درد غریب ہو کے تیتھوں کجھ وی منگیا ہووے۔ دس اج تائیں درد غریب ہو کے تیتھوں کجھ وی منگیا ہووے۔ سرائیاں راٹھ نبھا لیندے نی ہر مار ہلاتی سہہ کے۔ سرائیاں راٹھ نبھا لیندے نی ہر مار ہلاتی سہہ کے۔ لبھ ویندے نی ڈنگ زندگانی دے سجناں توں وکھریاں رہ کے۔ تینوں بھل ای درد مناون آسی غربت توں بیڑا پے کے۔ او بھاویں جتنے وی اٹھ کمزور ہوون تاں وی بار تاں چیندے نی بہہ کے۔ تے آخری دوہڑا، بندہ ہر ملاقات نوں آخری سمجھے کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان دے لازمی اے ڈنگ ہلک دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہیں سکدے جد اسد تقدیر چا مارے۔ ہنج جیویے در جے مر گئے دی کوئی بشر نہ یاد وسارے۔ اللہ حامی و ناصر، رب راکھا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔